بادشاہی میں ہاتھ وداون لگے تو بادشاہ دا ہاتھ شل تھی گئے. بادشاہ فرمایا دھڑے تے زمین دے تے ون پہ تے بی بی آدھی اللہ سیاہ مہربانی فرما اگر مر گیا بدبخت تا اے بادشاہ سارے واسطے کوئی معاملہ نہ کھڑا تھی ونجے تے آکھن لگے میرے واسطے دعا کر اللہ میں کو شفا دے. جس ویلے جوان فرمایا ول سدھا تے ول بد ارادے دے نال غلط ارادے دے نال ول ہاتھ پیو دے ول بی بی آسمان والے پاس دے دیے. اللہ اکبر کبیرہ. ایویں ترے چار واری ایویں منظر بنیا ہے. ترے چار واری دے بعد جس ویلے او جوان اٹھیا تے بی بی نے دعا منگیا ہے تے آکھن لگے او پاک دامن بی بی ذرا ایتھے ٹھہر ونجا. بی بی تے بیٹھی ہے تے اللہ دے نبی انتظار دے اندر نا. جوانی میں گھر دے اندر گئے. کچھ علماء فرمیندے نے بی بی ہاجرہ دی باندھی ہوئی. کچھ علماء فرمیندے نا فرمایا دی دھیے اپنی دھی کو گھنتے آئے. توجہ فرماتے کو جملہ دینا چاہتا اتنا قیمتی جملہ ہے. اپنی بیٹی کو گھنتے آگے کہ اللہ کے نبی دی گھر والی کو آکھن لگے اے میری دھی کو گھنوانا جی میں تو میری دھی کو ہی بڑا جا. فرمایا جی میں تو نیک سیرت ہی میری دھی کو بھی نیک سیرت بڑا چاہ. جی میں تو پاک دامن نہیں جی میں تو تربیت حاصل کی دی میری دھی دی بھی سونی تربیت کرے. اچھا اللہ اکبر کبیرہ. اللہ دی قسم نیک سیرت بی بی نیک سیرت عورت بہت بڑا سرمایہ ہوندی ہے. نیک سیرت دھی بہت بڑا سرمایہ ہوندی ہے. نیک سیرت بھین بڑا سرمایہ ہوندی ہے. اللہ اکبر کبیرہ. توجہ فرما آمد وہ ایک نیک سیرت بی بی دے دروازے تے بند اللہ تو میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ اکوچا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم رحمت والے صحابی رسول حضرت جلیبیب رضی اللہ تعالی عنہ فرمایا کہ چل دیا اللہ دے نبی دی خدمت دے اندر ہے. ایک غریب صحابی ہے ماڑا جہاں صحابی ہے مالی طول دوڑتے. فرمایا ایک کمزور ہے غریب صحابی ہے شکل و صورت فرمایا کالے رنگ دا ہے. تو میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ آکو چاہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی فرمائیں دینا میرا صحابی میرا یار صاحب تائیں شادی کی تھی یا کوئی نہ تائیں نکاح کی تھی یا کوئی نہ. صحابی رسول عرض کریں دینا آمنہ دلال میں تے غریب بندہ ہاں میں تے ماڑا جیا بندہ ہاں میں تے مزدور بندہ ہاں. اللہ دے نبی میری شکل و صورت میں کالی ہے. اللہ دے نبی میں غریب کو بھلا دھی کون دے سے میں غریب کو فرمایا میرے نال نکاح کون کرے سے. تو میرے نبی آمنہ دلال فرمائیں دینا فرمایا ون فلان قبیلے دے اندر آئے ون میں محمد دا سلام بھی دے میں محمد دا پیغام بھی دے. صحابی رسول چل دیا اس قبیلے دے اندر پہنچ دینا. قبیلے دے اندر بنتے جڑے صحابی دینا اللہ دے نبی نے فرمایا بنتے ہوں دا دروازہ کھڑکے دینا کنڈا کھڑکے دینا. جوان دروازے کو باہر دے آدھے میں پیارے پیغمبر دے سلام بھی گھن کے آیا تے نال پیارے پیغمبر دا پیغام گھن کے آیا. گھن آیا ہے کیا پیغام گھن آیا ہے. اللہ اکبر کبیرہ. حضرت مولانا عبد القدوس قدوسی سے تشریف گنن میں اپنی گال مقامہ توجہ فرما آدھے سلام بھی گنایا نال پیغام بھی گنایا. سلام ٹھیک ہے پیغام چاہے میں پیغام ایک گن کے آیا میرے میٹھے نبی سنے نبی آمنہ دلال نے فرمایا نکاح دا پیغام نے آدھے یار تو رک میں میرا گھر دے اندر مشورہ کر کے ولا واپس آوینا. یہ صحابی رسول چل دیا اپنے گھر دے اندر پہنچائے تے اپنی گھر والی کو آکھن لگے فرمایا فلاں بندہ آیا کھڑا ہے جرا مزدور ہے مالا جیا صحابی ہے لیکن رنگ دا بھی کالا ہے سونے نبی دا پیغام گھن کے آیا ہے. میاں تے بیوی آپس دے اندر مشورہ پہ کریں دیان اللہ نے جڑی
عیسیٰ کو بیٹی نہیں تھی، یہ تو بڑی خوبصورت بیٹی ہے، پتہ گھر چل دے یا نہیں چلنا، اے آپس دے اندر مشورہ پہ کرے لیانا، تے ای عورت دے کنہ دے اندر آواز پہنچیے، ای بی بی دے کنہ دے اندر آواز پہنچیے، ابے تے اماں کو آدھی گال سنو، کیا پیا دے تو سائیں کو خالی نہ بھیجو، میرا اندنال نکاح کر دو، کل قیامت والے دی میں فخر کرے سا، کہیں دا گھوٹ بھرا نے چنیا، کہیں دا گھوٹ ابے نے چنیا، کہیں دا گھوٹ رشتہ داروں نے چنیا، میں تے او خوش نصیب عورتاں جن دے گھوٹ دا انتخاب محمد عربی پہ کریں دے نا۔